السلام علیکم سجنو، مترو، بیلیو۔ ایس ٹائم چاچا رفیق میرے کول بیٹھا، ڈیرا ماشاءاللہ بھریا ہویا اے۔ چودھری دا ڈیرا چل رہیا اے، حقہ وی بھخیا ہویا اے۔ انشاءاللہ۔ تے چاچا رفیق، تیرے کولوں پچھاں گے کہ ہن دا جیہڑا وقت اے پنڈ دا یا پہلے جیہڑا گزریا اے؟ پنڈ دا نئیں، سارے شہر دا وی دس۔ نئیں نئیں، گل پنڈ دی اے، شہر دی نئیں۔ کی فرق ہے لوکاں چ، لوکاں دے رویاں چ، لین دین چ؟ لین دین دے وچ وی خرابی پئی کھڑی، تے رویاں چ وی خرابی پئی کھڑی۔ تمیز کسے نوں رہ کوئی نئیں گئی، نہ کسے نوں پیو دا پتہ، نہ کسے نوں چاچے دا پتہ، تے نہ کسے نوں تائے دا پتہ۔ وی جے بیمار اے تے منجی تے پیا، کسے نے پتہ کرنا ای کوئی نئیں آ کے۔ کسے نئیں کرنا۔ لگدا اے تے کوئی لگدا اے کہ نئیں لگدا۔ گل تیری صحیح اے چاچا۔ دھو دھو کے ساڈے ہتھاں چ نونہہ بوہاں چ، نونہہ جیہڑا نا اجے بوہاں نال بھرے نیں۔ تے بدتمیزی زیادہ کسے نوں، اوہ بھاویں اندر پیا، پیو اے بھاویں تایا اے، اوہنے تایا نوں کوئی شے ہوئی کہ نئیں ہوئی، ٹھیک اے کہ نئیں، ایہہ کسے نئیں گنڈ مارنی۔ کوئی نئیں، کوئی نئیں۔ ختم۔ ایہدی وجہ کی بنی؟ ختم۔ آرام اے۔ وجہ کی؟ وجہ بن گئی چنن دی پیدائش اے۔ چنن۔ تے آپریشن دی۔ آپریشن دی پیدائش ہوئی کھڑی۔ ہور تے نپل دی۔ بال جمے نیں، جنے بال جمے نیں۔ ہاں جی۔ کسے نوں میں اللہ دے کول ایہہ میں آہنا، میرے کول چھ نیانے، چھیاں نے میں نپل نئیں لا کے ویکھیا۔ تے پیدا وی گھر چ ہوئے نیں۔ گھر چ ہوئے نیں۔ سمجھ آ گئی؟ ہن اگلے دن ساڈی کاکی دے اللہ نے کاکا دتا اے۔ اسی گئے آں 10 وجے گئے آں تے 4 وجے موڑ کے گئے آں۔ ایہہ کی وجہ اے؟ ایہہ کی وجہ اے؟ اسی دین توں دور ہوئے پئے آں۔ ہاں، اصل وجہ ایہہ اے۔ نمازاں اسی پڑھدے کوئی نئیں۔ تے ڈنڈ لائی جاندے آں، ہر اک بندے، توں وی لائی جانا، جیہڑا پڑھدا اے اوہ لائی جانا، میں وی الکھ لائی جانا، اگلا وی الکھ لائی جاندا۔ او جیہڑا پڑھدا اے اوہ دونی پیا لاؤندا اے۔ جے کسے کولوں دو کیلے لے لینے، یارا کیلے توں خراب پائے نیں، پر سکدا میں تاں پیسے نئیں لینے۔ گل چاچا جی، ہر بندہ تباہی پھیرن دی، تباہی پھیرن۔ جتھے لگدا لائی جاندا۔ لائی جاندا۔ ایہہ نئیں سوچنا وی آہ ڈاکٹر کوئی ہے کوئی نئیں، تے جیہڑا ہیگا اوہ کاروباری اے، پیسے لاؤن والا۔ کر لئیے، جے میرے کول کوئی گنجائش اے یار، کوئی نئیں، کوٹھے دو آنے دے دین ذرا۔ سمجھ آ گئی؟ تے اوتھے جناب دکان تے کھڑا ساں، اک کڑی آئی وچاری، اوہدے کول روپیہ سی 500۔ اک 100 روپیے پچھوں اس بھین چود نے آٹا نئیں دتا اوہنوں، میں تے ترلے لیندا رہیا۔ اوہ روندی رہی وی میرے اج بال بھکھے نیں۔ اس کنجری دے نے آٹا نئیں دتا مینوں، آکھیا 100 روپیہ میرے کول لے لئیں، میں گھروں ہو کے لواں، ایہنوں توڑی چوا دے۔ اوہنے توڑی نئیں چوائی۔ آہ حالات نیں ساڈے ملک دے۔ توں روٹی کھاندا پیا، تیرے گوانڈ چ بچے روندے پئے نیں، توں نئیں ویکھنا۔ میں کھاندا پیا تے بچے جیہڑے اوہ روندے پئے نیں، اوہناں نوں میں حال پچھ لواں جا کے۔ آہ ملک دا تیرے دا حال ای۔